میں اتے خدا نہ خاص کئیاں درباراں تے تساں ویکھیا کئی بے حیا جاہل پیر تھیٹر لواندے موزی سنیت نو بدنام کرن والے بدماش جاہل پیر قبرستان وچ خسرے نچا کے تے دربار دی وی توہین اسلام دی وی توہین کر دین۔ ایسے بدماش پیر دا تعلق جڑا قبرستاناں تے درباراں تے تھیٹر تے لکی رانی سرکس تے تماشا لگاوے، اس بے غیرت پیر دا نہ سنیاں نال تعلق ہے نہ اسلام نال تعلق ہے۔ جنہاں دے ایو جے پیر نے انہاں لئی تے ہے کہ مر جاؤ باقی تے بولو۔ جدا ایو جیا بے غیرت پیر ہے بیعت توڑنا، اس بے غیرت دی بیعت ٹوٹ گئی ہے جنہوں نے شریعت دا پاس ہے۔ جڑا قبرستاناں تے درباراں تے خسرے نچاوے او کمین ہے، جڑا کنجریاں نچاوے او بے غیرت ہے، جڑا درباراں دے توہین کرے قبرستان دے اوتے جتھے قرآن حدیث پڑھیا جاوے اس جگہ دے اوتے جڑا تھیٹر تے تماشے لواوے او بے حیا پیر نہیں ہے، او کمینہ ہے۔ پیر دی ہوے جدی خواہش ہوے ٹبا ہوئے یا صحرا ہوئے پہاڑ ہوئے یا پستی ہوئے ہر جگہ دے اوتے جھنڈا ہکو میرے محمد دے دین دا نظر آنا چاہیے۔ اسے لئی تے میں آنا خواجہ فقیر محمد شالا قبر وسدی رہی چولستان دی دھرتی نو اس ریت دے ذرے ذرے نو آمنہ دے لال دے ذکر نال جوڑے انشاءاللہ نسلاں وسنی۔ ناراض تو نہیں جی ہو گئے؟ ہو بھی جاؤ تے ٹینشن نہیں، ہولی بول۔ جدا ایگو جیا پیر ہے تھیٹر لواوے تے لکی رانی تے خسرے نچاوے، ایو جیا پیر جدو تیرے گھر آوے تیری ایمانی غیرت دا تقاضے لئی ضروری ہے کہ انہوں 5 لتر مار۔ کنے؟ پورے 5۔ جڑا بندہ پریشان ہے انہوں آکھ ڈب کے ماری ہو جا پیر نالو تے مر جا چنگے۔ ہولی ہولی بولو۔ اور جدا ایو جیا پیر برکت لئی جدو گھر آوے کنے لتر مارنے؟ 5 لتر مار کے مڑ اگلے مرید دے بوئے تے کھڑا کر رہا انہوں آکھون دربار تک کٹنا تیری ذمہ داری ہے۔ جدا ایو جیا پیر ہے او دے لئی پریشانی ہے، باقی تے بولو۔ ہولی ہولی بول، ہولی بول۔ او پیر تا اوے جڑا کہ میں مصطفیٰ دی عزت تے عظمت تے دین نو بچانا ہے۔